مدتاں بیت گئیاں رسنا سلوک دے بول وے ماہی اسی ہاں پردیسی پکھی تا دل بر دے ویکھن کارن اساں بہت اڈیک ہے رکھی جد تک نظری نہ تو آوے تھک جامن ساڑیا اکھیں غلام فریدہ کدے نہیں مڑیاں جنہ لذت عشق دی چکھی رسنا اسی ہاں پردیسی پکھی تے دل بر دے ویکھن کارن اساں بہت اڈیک ہے رکھی جد تک نظری نہ تو آوے تھک جاون ساڑیا اکھی غلام فریدہ او کدے نہیں مڑیاں جنہ عشق دی لذت چکھی رسنا مدتاں بیت گئیاں مدتاں بیت بہ جاؤ مدتاں بیت گئیاں اچھا بھائی یہ ضروری نہیں ہوندہ کہ ہر بندے دی فرمائش پوری ہوئے یہ بھی ضروری نہیں کہ میں نے جتنا ہوندہ میں پڑھ کے جانا جڑے دو لفظ سمجھ آ جانا کدی کدی اپنے اندر دی بھی فرمائش ہوندی ہے ساڑی بھی بھائی اے پڑھ وس دے ہاسے تے وس دے ناسے تیڑی جھوک دے آسے پاسے سن دے آسے مٹھیاں گالی سن دے آسے مٹھیاں گالی تے سونا یار سنے دا آسے جھلیاں جھلیاں آنکھ نہ دل بھائی اسی نت دے جھلے ناسے عشق تڑے سکو کملے عقیدہ پہلو چنگے بھلے ہاں کن فیکون جدوں فرمایا ادوں اسی بھی کولے ہاسے قالوا بلا بلا سکنی سنے
کوئی گنگے ڈورے ناس ہکالا مکان مکان یا ساڑا تے ہکیان بوتا وچ پھاسے نفس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت تینا نفس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت تنازے آوے ماہی تڑے آمن دے میں تا لکھ احسان منیساں آدھا ویکھ کے ڈیواں سجدے تڑے بھج بھج قدم چمیساں ہنا تان کر دیا سینگیاں کو اج تینا حسن وکھیساں غلام فریدہ شلایا جاوے تے میں سر نظرانہ دے ساتھ کیسا رسنا ساولیار مدتاں بیت گئیاں در تینڈے دی بیک چنگیری ماں میں ہووے کولا کیری ہن در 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 نا کر خار مدتاں بیت پیغمبر تینوں چاہے پیر پیغمبر تینوں چاہے غاس کتب سب بردے بادے کون محمد یار مدتا بیت گیاں اللہ کریم میرا پڑھنا آپ کا سننا اپنی بارگاہ عالیہ میں منظور و مقبول فرمائے.